قرآن پڑھ دیا تین حیا نہیں آیا اسا کیا کیوں مولا فرمایا پڑھدا بھی قرآن ہے لڑدا بھی قرآن آلے جس قرآن دی تو تلاوت کی تھی وہ سامت قرآن ہے میں ناتے قرآن وہ چپ کر کے رانا لا قرآن ہے میں بولنا لا قرآن اللہ اکبر یا اللہ تو میں بولن والا قرآن معصوم فرمایا جتنا قرآن پڑھنا ضروری ہے اتنا قرآن سمجھنا ضروری تو ہے اجازت جو نوکری شروع کریے ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین الذي كلا في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات ووصيه ووزيره وخليفته وناصر نبوة أمير المؤمنين والد شبیر و شبر قاتل المرحب والانتر مولانا و مولا سکلائن الذي ضربت عليا في يوم الخندق افضل من عبادت سکلائن رایا حیدری الصلاة والسلام على سيادة الجليلة المخدومة المظلوم عالمة العاملة طاهرة المطهرة صديقة الكبرى مظلومة محرومة عن حق میراث ابی سیادت النساء العالمین آئی رسیاں پاکے اسی ممبر میں بغیر تمہید وین شروع کیتا کوئی انتظار نہیں کرایا جڑا میں نے وقت مل لے میں چاہنا اسے وقت اندر اپنی نوکری دے ماں آئی رسیاں پاکے اسی ممبر تے جس ممبر تے پیو ہس باندھا ایک بھور کا خاک اور شفا دا حسبا دوجا بھور کا حسب العظمت للہ پتہ نہیں تو کیڑے خیال چ بیٹھے ہو سکتا ہے تینڈی یا مینڈی کہیں دی آخری مجلس ہوئے متا قبر چ یاد آوے علی دی دھی دی غربت بڑھی دی پئی آئی میں امیر بن کے سن دھریا آج 5 محرم میں علی حسین دی غربت وین کرنا جانا تائیت میں آدھرانا نائی جوڑ بازار تے زینب دا
بس بازار چ آ گئی اگو آکھنا شام دیاں عورتاں بھین باغی دی بھائی جان شام دی عورتاں پتھر مار کے آدیاں ہون لے لو بدلے جنگ بدر والے تے اولاد علی دی آ گئی وسیع ہو جئی بارش آئیو پتھران دی جھاڑ خاک تے آن ندمہ پئی بسم اللہ کران میں پہلے گزارش کی تھی اللہ جان دے تو کیڑے خیال چ بیٹھے میں نہیں جاندہ تو کیڑے خیال چ بیٹھے میں ہوں دی غربت پڑھدا پیا آلیہ سین دی غربت وین پیا گرینا تائیت میں پیا دانائی جوڑ بازار تے زینب دا تے بے واسا بازار چ آ گئی اگو آکھنا شام دیاں عورتاں بھین باغی دی تے شام دی عورتاں پتھر مار کے پیادیاں ہون لے لو بدلے جنگ بدر والے تے اولاد علی دی آ گئی وسیع ہو جئی بارش آئیو پتھران دی جانے خاک تے آن ندمہ گئی علیہ السلام اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام یا ابو الفضل العباس ادرکنی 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 یا سکائے سکینہ ادرکنی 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 یا شباب الحسین ادرکنی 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 مالک اللہ جتنے عزادار حاضر بیٹھے ہیں گناہ معاف فرما آمین سارے خود دعا قبول ہوں دی ہے مالک ساڑے حال ہو لگے اس قابل بنا تیری ذات قبول فرما لے مالک اللہ بیمارانوں صحت کاملہ و عاجلہ عطا فرما مقروضان دے قرض ادا فرما پریشان حال مومنین مومنات دیاں پریشانیاں دور فرما بانی مجلس سادات دا اتمام لنگر خرچ اخراجات علماء و ذاکرین دی پڑھائی میں حقیر دا سجدہ ذکر محمد اور علی دا خالق عظیم بہرگاج قبول فرمائے ماتمیاں دا عزادارہ دا ایک ایک قدم ایک ایک سا مالک عبادت شمار فرما پورے والدے جنہ حسین دا ذاکر سمجھ کے میں حقیر دے ذمہ دعاواں لائیں اللہ ہر دعا زبان تے نہیں آ سکتی ہر دل دے ہر راز تو واقف ہو تمام عزاداراں دے شرعی حاجات پورے فرما لکھاں تے کروڑوں دی کو دعا ساڈے وارث سے حقیقی دے ظہور تاجیل فرما دعاواں دی قبولیت واسطے باواز بلند تر صلوات صلوات ایسی عبادت ہے ایسا عمل ہے اللہ بھی شریک ہوندہ ہے مجمع کافی ہے کوشش کرو جی میں لائق صلوات ہیں صلوات میں لکھے پڑھو اپنے اپنے گناہ دی معافی واسطے مجلس پاک دی مزید روحانیت واسطے امام زمانہ بادشاہ دی جلد آمد و سلامتی واسطے اونچی صلوات نعرہ تکبیر اللہ علی دا بھی خالق کے کوشش کرو جی میں خالق اکبر دا نام بلند ہے بلند آواز نہ بولو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت سارے مل کے بولو نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری انجنی جرت نال ہر بندہ بولے حیدری یا علی حسینیت سارے بولو حسینیت زندہ باد یزیدیت مرد آباد محمد و آل محمد دے دشمنہ تے لعنت بی بی پاک دے قاتلہ دشمنہ تے لعنت باواز بلند تر صلوات اجازت ہے میرے سرداران دی کہنات دے وارثاں دا ذکر شروع کرا آغازیہ مجلس سے توڑے تے میرے 6ویں بادشاہ نوکری دا آغاز
چھویں بادشاہ دے فرمان تو شروع کردہ چونکہ غازیہ مجلس سے میرے تو بعد امام حسین بادشاہ دے عزت دار ذاکرین نے پڑھنے سارا دن مجلس ہونی ہے اور عزتدارہ ساری دن بہ کے حسین دی مجلس سننی ہے تے چھویں بادشاہ دا فرمان ہے میرے سامنے آگے میں اپنی نوکری دا آغاز فرمان تو کرنا تو تے میرے چھویں بادشاہ فرما رہے ہیں میرے دادے حسین کی مجلس میں سانس لینا بھی عبادت ہے غازیہ مجلس سے بھائی جان جتھے سانس لینا اتنی عبادت ہوئے اتھے بولنا کتنی عبادت ہو سی ٹھیک ہے جی کوشش کرنی ہے شام تک ذاکرین نے پڑھنے ذاکر کچھ بھی نہیں یہ سارا کچھ مدینے لے سیدان دی نوکران دی مہربانی ہے اور عزاداران دی مہربانی ہے اگر ایک سیکنڈ واسطہ مجمع چپ کر جاوے ذاکر کی پڑھ سکتے تو اڈے تامن دی ضرورت ہے اور پھر کسی ذاکر واسطے تسی واہ واہ نہیں کرنی یہ دعا دے نعرہ سلوات ہے یہ کسی ذاکر دی شخصیت واسطے نہیں یہ تسی اندر تو تسلیم کرنے اللہ نے ساڑھے سردارانو اتنی عزت دے نال نوازے ٹھیک ہے جی اللہ نے ماتمی نو دو وجہ تو حد عطا کیتے ہیں ایک وجہ جو حسین دا ذکر سن کے ہاتھ بلند ہوئے دوجی وجہ ہے جو ماتم حسین کرے توجہ ہے سارے دی میرے پاس ہے دید میرے پاس ہے دھیان میرے پاس ہے اگر تکلیف نہ سمجھو میری خاطر نہیں امام دی مجلس سے بلا فصل دے منن والے دو قدم اگے آ جاؤ عزادار بھی آندے پین کسی نو تکلیف بھی نہ ہوئے ایک خوبصورت جا گلدستہ بن جاوے تاکہ پیارا جا ذکر میں ماتمیاں دے حوالے کر سکا بیٹھے بیٹھے آ جاؤ دو قدم حسین دے ذکر واسطے اجر حسین دی اماں نے دے ہمیں سلوات ہی مل کے پڑھو سارے اونچی آواز دے بھائی جان اللہ نے بادشاہ جی ماتمی نو دو وجہ تو حد عطا کیتے ہیں ایک وجہ ہے بزرگوں جو ماتم حسین کرے دوجی وجہ ہے جو حسین دا ذکر سن کے ہاتھ بلند ہوئے ماتمی اللہ نے ہاتھ بھی دیتے ہوں بندہ اتو ہاتھ بھی نہ کھولے میں 4-17 تو نوکری دا آغاز کرنا گل میری اس بندے نہ لے جڑا حضرت عباس دا ماتمی بیٹھے جس نو اللہ نے ماتم واسطے یا حسین دی فضیلت سن کے ہاتھ چامن واسطے ہاتھ عطا کیتے ہیں وہ بندہ میں نو وکھامنے بھائی جان جڑا ہوئے ماتمی تے 4-17 تے ہاتھ نہ جا سکے دوستی ان سے بڑھانے کی ضرورت کیا ہے ہاتھا والے بندے نال میری گل ہے دوستی ان سے بڑھانے کی ضرورت کیا ہے سانپ کو دودھ پلانے کی ضرورت کیا ہے اور ہاتھ اٹھتے نہیں جن کے کبھی ماتم کے لیے ہاتھ ان سے ملانے کی ضرورت کیا ہے کیا بات ہے سارے بولو انج نہیں جب ایک بندہ آکھے نارے حیدری یا علی سارے آکھے کرو یا علی آکھنال بندہ عزت دار ہوندہ ہے یا علی آکھنال عزت اچھ رزق اچھ وقت اچھ اضافہ ہوندہ ہے یا علی آکھنال چاچا جی اولادہ ملی دیاں چلو جڑے سارا حلا کے جھنڈوی دنال سفر کرتے پہ نیک 70 میں توڑے حوالے کردہ یا علی آکھنال شجر مشکوک نہیں رہا دے چونکہ حیدر بول رہا ہے کانوں میں رس گھول رہا ہے ایک علی کے نام کا نعرہ سب کے شجرے کھول رہا ہے مل کے بولو آؤ بھائی مہربانی صحیح بہت شکریہ جی مہربانی مالک کسی دا محتاج نہ کرے طبیعت ہوئے تو میں قصیدہ نے ایک بہت بڑا تحفہ ہے جناب میں ماتمیاں دے حوالے کرا چونکہ یقین کامل ہے میرے ہم عقیدہ لوگ تشریف فرماؤ نبیاں دے عقیدے دا نام علی ہے ذات واجب دے خلقے و جہان اندر سین عالم وچ جیڑا عدالت الہیہ دی کرسی تے بہ کے انبیاء دے فیصلے کرے اس جج نو علی یاد ہے مہربانی صحیح بہت شکریہ جی پچھلے جنے میرے سردار بیٹھو سارے دی طبیعت ہوئے تو میں قصیدہ جناب نو سنا ماتمی دا دل بادشاہ جی عزادار دا دل قبلہ صاحب ہر ماتمی دا دل ہر ذاکر دا دل ہر عزادار دا دل دھڑک دے دل سارا دے دھڑک دے اگر نہ دھڑکے نا بھائی جان تے پھر چھٹی دل سارا دے دھڑک دے میں حسین دے ممبر تے کھڑے ہو کے اپنے بھائیوں نو نال ملا کے ڈومیل دی نگری ہے میرے سامنے سادات تے عزادار بیٹھے ہو ماتمی بیٹھے ہو میں ایک گزارش کرنا چاہنا قصیدے دی صورت ہے ماتمی دا دل ذاکر دا دل عزادار دا دل دھڑک دھڑک کے صدا بلند کے نہیں کر دے صلوات کو پڑھو تے سارے مل کے پڑھو اللہم صلی اللہ جڑے پچھلے میرے سردار بیٹھے تکلیف نہ سمجھو مل کے سارے پڑھو صلوات اچھی آواز اللہم صلی اللہ محمد ہاں یہ دل جو دھڑک کے صدا کہہ رہا ہے یہ دل جو دھڑک کے صدا کہہ رہا ہے یہ دل کھولے بھائی
ماتمی دا ہاتھ کھولنا چاہیے جڑے اینڈ کر کے بیٹھو ہاتھ کھولو بار بار حسین دے منبر پہ کھڑے ہو کے میں ماتمی کے سامنے گزارش کر رہا ہوں یہ دل جو دھڑک کر صدا کر رہا ہے دل صدا کیڑی کر رہا ہے بھائی جان توجہ یہ دل جو دھڑکے کر صدا کہہ رہا ہے یہ دل جو دھڑکے کر صدا کہہ رہا ہے یہ دل جو دھڑکے کر صدا کہہ رہا ہے یہ دل جب بندہ حسین دی مجلس سے بیٹھا ہوئے جھنڈوی فرد ثانی پڑے بندہ بولے نہ ہو کی میں سکتا ہے زبانوں بول دیئے جس زبان دا بولنا میرے مرشد حسین نو چنگا لگنا ہوئے بلکہ ان زیادہ زبانوں بول دیئے جس زبان تے علی ولی اللہ دی مہر لگی ہوئے دھڑکے کر دیکھنا بھائی صدا کیڑی کر رہا دل یہ دل جو دھڑکے کر صدا کہہ رہا ہے مرتضیٰ کی صدا کہہ رہا ہے شاباش شاباش انج نہیں مل کے سارے بولو حیدری یہ دل جو دھڑکے کر صدا کہہ رہا ہے یہ علی مرتضیٰ کی صدا کر رہا ہے صدا کر رہا ہے صدا کر رہا ہے واٹ از نہیں ہوئے واٹ از نہیں ہوئے گل عباس کے ماتمیہ نالے جڑا حضرت عباس دا علم جانا چمنا بھائی جان ثواب سمجھ دیں جڑا حضرت عباس دے علم تلے بہ کے دیوے بال کے مرادہ منگ دیں وہ بندہ ساتھ جاوے بھائی صدا کہہ رہا ہے یہ دل جو دھڑکے کر صدا کہہ رہا ہے جو جھکتا ہے خود با وفا کے علم کو جو جھکتا ہے خود با وفا کے علم کو وہ نسلوں میں پیدا وفا کر رہا جنہوں سمجھ آئیو بولے صدقے سارے بولو سبحان اللہ سارے بولو تھوڑی زندگی ہوئے تسی جیو حق ادا کر دے بھی ہو جی بسم اللہ کرا میری سوچ تو سونا بولے ہو آؤ سار چاہو میں ایک لمحہ بھی انتظار نہ کرا ماتے گل کری آدھا ہاں یہ دل جو دھڑکے کر صدا کہہ رہا ہے یہ دل جو دھڑکے کر صدا کہہ رہا ہے دیکھنا میرے پاس ہے نیاز مولا جو دھڑکے کر صدا کہہ رہا ہے یہ دل جو دھڑکے کر صدا کہہ رہا ہے یہ دل جو دھڑکے کر صدا کہہ رہا ہے دشمن ہوا ہے علی مرتضیٰ کا جو دشمن ہوا ہے علی مرتضیٰ کا اسی پر ہی لعنت خدا کہہ رہا ہے شاباش بولو علی ولی اللہ صدقے صدقے مہربانی جی مل کے بولو حیدری جو دھڑکے کر صدا کہہ رہا ہے یہ دل جو دھڑکے کر تسی بڑا سونا نعرہ لائے کہ میرا دل بن گئے میں علی دے نوکرہ واسطے شیر پڑا بھائی جان بندہ نہیں بول دے عقیدہ بول دے جڑے ماں دی گو تو ازادار ہو سر چاہو گل میری اس بندے نہ لے جس بندے دا دل دھاک دھاک دی جاتے علی علی کرتا ہوئے وہ بندہ سر چاہوے بھائی صدا کہہ رہا ہے یہ دل جو دھڑکے کر صدا کہہ رہا ہے علی کی محبت نہیں تیرے دل میں علی کی
کسے دے محتاج نہ ہون ہاتھ کسے دے محتاج نہ ہون مل کے بولو حیدری جو دھڑک کے صدا کہہ رہا ہے بادشاہ جی بسم اللہ کریے ساؤنڈ ہے بھائی اللہ زندگی دراز فرمائے صحت بالکل قابل نہیں تھوڑا آواز مہربانی بادشاہ جی صدا کر رہا ہے ثنا کر رہا ہے نسلوں میں پیدا وفا کر رہا ہے کیا کر رہا ہے خدا کر رہا ہے ہندی زبان دے وچ بادشاہ جی اپنے باپ نو آدن پتا ابو جان نو کی آدن پتا ہندی زبان دے وچ آؤ میرے پاسے دیکھو کہنا دی قیمت ہے مصرے اسرار نظر سنوی جناب دی ضیافت مالی دی نظر کرنا چاہنا صدا کہہ رہا ہے یہ دل جو دھڑکے کہ صدا کہہ رہا تمہاری زندگی ہوئے کی ولایت کا منکر جہاں میں اچھا کی ولایت کا منکر جہاں میں ابھی تک پتا کا پتا کہہ رہا ہے شاباش اور بولو حیدر سارے بولو مل کے بولو حیدری بسم اللہ کر لئیے بسم اللہ کر لئیے جی مہربانی بہت شکریہ جی کیا بات ہے بھائی پتہ کر رہا ہے وفا کر رہا ہے خدا کر رہا ہے صدا کر رہا ہے ثنا کر رہا ہے بادشاہ جی بڑی قبولیت علی مجلس ہے مالک عزت وقتاں چ اضافہ فرماون یقیناً قبول ہے ہن تسی ویکھنا ہے بندہ کیڑا ہے جڑا حسین دی مجلس وچ آیا ہوئے تے جھنڈوی قصیدے دا حاصل نظر شعر پڑھے بندہ اتھوں ہاتھ بھی نہ چاہے ہو کیویں سکدا ہے سر چاہو تے گل کری پیا دا یہ دل جو دھڑکے کہ صدا کہہ رہا ہے بہت بڑا تحفہ ماتمی دی جھولیاں تک بھیجنے صدا کہہ بندہ نہ بولے دکھ لگے گا اس بندے تے بھائی جو دھڑکے کہ نیاز مولا ویکھنا میرے پاسے ذہن میرے پاسے یہ دل جو دھڑکے کہ صدا کہہ رہا ہے نبی کے چہرے پہ لعنتیں ہیں کرتے نبی ان کے چہرے پہ لعنتیں ہیں کرتے کہ جو فاطمہ کو خفا کہہ رہا ہے شاباش سارے بولو صدقے مہربانی جی بہت شکریہ جناب طبیعت لگی جناب دی راضی بیٹھے ہو جی مہربانی صحیح بہت شکریہ پھر پڑھیے سارا دا پرام میں پھر پڑھیے پچھلے دا پرام میں پھر پڑھیے جنہ دا پرام میں پھر پڑھیے او ہاتھ چاہ کے بولو حیدری صدقے جائیں جو دھڑکے کہ صدا کہہ رہا ہے یہ دل جو دھڑکے کہ صدا کہہ رہا ہے یہ دل جو دھڑکے کہ صدا کہہ رہا ہے نبی کے چہرے پہ لعنتیں ہیں کرتے سر جاؤ ان کے چہرے پہ لعنتیں ہیں کرتے کہ جو فاطمہ کو خفا کہہ رہا ہے شاباش صدقے مہربانی صحیح بہت شکریہ جی طبیعت لگی جناب دی بہت مہربانی بہت شکریہ جی طبیعت ہوئے تے ایک قصیدہ جناب نو ہور سنا لئیے قصیدہ نہیں ایک بہت بڑا تحفہ ہے جڑا میں ماتمیاں دے حوالے کرنا موضوع میرا مشکل ہے لیکن مشکل کشا دے مننا لے ہو اپنا وعدہ موضوع میرا مشکل ہے قبلہ صاحب بادشاہ جی لیکن مشکل کشا دے مننا لے بیٹھے ہو میرا دل ہے میں مشکل موضوع چھیڑ کے تے جناب دے کو ڈھیر ساریاں دعاواں لے کے جاؤں بھئی فضائل ہے قصیدہ ہے توڑا ذہن ہوئے قصیدے لے پاسے انشاءاللہ جتنا ٹائم ہے اس ٹائم دے اندر ہی پڑھساں اپنا گھر رہے بانی دی حیثیت نوکر دی حیثیت وعدہ وفا ہو گیا توڑے چہرے دی زیارت ہو گئی قصیدہ ایک کیوں پڑھنا ہور امام حسین بادشاہ فضائل ہے بھائی کربلا دی زمین تے 2 محرم نو قدم رکھے کربلا دی زمین آدھی حسین تو اتھو ٹر جا تو وڈا نفیس مزاج ہیں اتھے وڈے وڈے نبی آئین ولی آئین کوئی میری قسمت نو جگا نہیں سکیا
حسین تو ٹر جا میری آبادی ناممکن ہے. کربلا دی زمین آکھے میری آبادی ناممکن ہے. میں قصیدہ پڑھنا چاہنا. میں آبادی دے حوالے نال ساریاں زمیناں تو اپنے آپ نو کم تر سمجھ دیاں. میری آبادی ناممکن ہے. جدہ بار بار آکھے نا میری آبادی ناممکن ہے میں کم تر سمجھ دیاں آبادی دے حوالے نال. امام حسین بادشاہ کربلا دی زمین تے بہ کے کربلا دی زمین تے ہاتھ رکھ کے جڑی گل کیتی ہے اگر طبیعت ہوئے تو میں جناب نو قصیدہ پاک سناواں. صلوات پڑھو تے سارے مل کے اونچی آواز نال پڑھو. اللہم جڑے پچھلے بیٹھے ہو سارے مل کے صلوات پڑھو. میں جلدی قصیدہ سناواں جناب نو. ہاں اپنا وعدہ نہ نبھاؤ تو پھر حسین نہیں. مل کے بولو حیدری. کربلا دی زمین جدہ بار بار آکھے میری آبادی ناممکن ہے. امام حسین بادشاہ کربلا دی زمین تے ہاتھ رکھ کے گل کیڑی پیا دینے. اپنا وعدہ نہ نبھاؤ تو پھر حسین نہیں. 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 اپنا وعدہ نہ بادشاہ جی توجہ. پھر حسین نہیں. امام حسین جو وعدہ کیتا ہے پھر نبھایا کس طرح ہے؟ وہ وعدہ کیڑا ہے بھائی؟ وعدہ نہ نبھاؤ تو پھر حسین نہیں. اپنا وعدہ نہ نبھاؤ تو پھر حسین نہیں. اپنا وعدہ نہ نبھاؤ تو امام وعدہ کیڑا کیتا ہے؟ کربلا دی زمین دے سینے تے ہاتھ رکھ کے بار بار امام حسین کیڑی گل کیتی ہے؟ اپنا وعدہ نہ نبھاؤں پھر حسین نہیں. وہ وعدہ کیڑا ہے؟ اپنا وعدہ نہ نبھاؤ تو پھر حسین نہیں. وعدہ ہے کر بلا خرچ جتنا ہو بلا. وعدہ ہے کر بلا خرچ جتنا ہو بلا. ہے یہ منظر مجھے کر گیا بات تجھے. ہے یہ منظر مجھے کر گیا بات تجھے. گھر میں سب کو نہ دکھاؤ تو پھر حسین نہیں. کیا بات ہے بھائی؟ کیا بات ہے بھائی؟ سلامت رہو. گھر میں سب کو نہ دکھاؤں پھر حسین نہیں. کربلا دی زمین دی نہیں حسین میری قسمت نو کوئی نہیں جگا سکیا. میرے مقدر نو کوئی نہیں جگا سکیا. امام حسین بادشاہ کربلا دی زمین تے بہ کے سجا ہاتھ کربلا دی زمین تے رکھ کے جدہ بار بار آکھے میری قسمت نو کوئی نہیں جگا سکیا. امام حسین بادشاہ کربلا دی زمین تے بہ کے گل کڑی پیا دینے. تیری سوئی کوئی قسمت کا جگانے آیا. تیری سوئی سنی کوئی قسمت کا جگانے آیا. تو ہے جنگل میں تجھے جنت بنانے آیا. کہتی ہے دنیا تجھے دست بلا میں تجھ کو. کہتی ہے دنیا تجھے دست بلا میں تجھ کو. گھر محلہ نہ بنا ہو تو پھر حسین نہیں. جس بندے نو سمجھ آ رہی ہو بندہ میرے نال صفحہ قرآن پڑھو. حیدری گھر مو اللہ نہ بناؤں پھر حسین نہیں. گھر میں سب کو نہ دکھاؤں پھر حسین نہیں. آؤ سر چاہو ڈمیلا لے کتنا بولو گے کتنا حق ادا کرو گے. مجلس مک جاوے گی اپنے اپنے گھراں تے ٹر جاسو. اگر نوکر دے شیر توڑے ذہن چاہوے مسلط سفر کسے جھاتے بھی بھائی جان پھر جنوی دے حق دعا ضرور کرنی. کربلا دی زمینہ دی نہیں حسین اتھے نبی آئین اتھے ولی آئین کوئی میری قسمت نو جگا نہیں سکیا. کربلا دی زمینہ دی جنہیں بزرگ بیٹھے ہو تاریخ دے نال مطالعہ کرنے دے لوگ بیٹھے ہو. کربلا دی زمینہ دی حسین اتھے ابراہیم نبی آیا ہے جیڑا ٹردے گھوڑے تو ڈٹا ہا اندے سجے پیر چھ زخم ہویا ہی جیڑا مرد دم تک بھریا نہیں گیا. کربلا دی زمینہ دی حسین اتھے نبی آئین اتھے ولی آئین اتھے نبی آئین اتھے ولی آئین جیڑا بار بار آکھے اتھے نبی آئین ولی آئین. امام حسین بادشاہ کربلا دی زمین دے سینے تے ہاتھ رکھ کے کربلا دی زمین دے پاسے بے کے آدھے نے وہ نبی تھے
जो कि मुश्किल में तुझे छोड़ गए। बोली यार जिन्हों समझ आई, बोली यार जिन्हों समझ आई, मिल के सारे बोलो हैदरी। वो नबी थे जो कि मुश्किल में तुझे छोड़ गए। वो नबी थे जो कि मुश्किल में तुझे छोड़ गए। तेरी आबादी है नामुमकिन वो मुंह मोड़ गए। साथ नबियों के तेरी शर्म ज़ियारत के लिए, साथ नबियों के तेरी शर्म ज़ियारत के लिए। घर खुदा को ना बुलाओ तो फिर हुसैन नहीं। शाबाश शाबाश, मेहरबानी सही। थोड़ी जिंदगी होवे घर खुदा को ना बुलाऊं फिर हुसैन नहीं, घर मोहल्ला ना बनाऊं फिर हुसैन नहीं। जेड़े जवार बैठे हो, जिथे जिथे सैयद बैठे हो, थोड़ी नौकरानी दा पुत्तर हाँ। जे दिल दुखे ते नौकर समझ के माफ़ करो। मैं बिस्मिल्लाह करा। 170 पढ़नी है मसाहिब दी, उनके बाद दो दे दो बहन छुड़ेंदा पे मिंबर, जिंदगी बाकी मुलाकात बाकी। घर मोहल्ला ना बनाऊं फिर हुसैन नहीं, घर खुदा को ना बुलाऊं फिर हुसैन नहीं। करबला दी बंजर जमीन नु मातमियों इमाम हुसैन ने किवें आबाद कीते। कह जा तू अकबर जैसे सोहने पुत्र दे सीने चू बरछी दा फल छिकिए, कै वेले अब्बास दे बाजू च है। कह जा तू कासम दी लाश इंज चुनी है जिवें माली बाग चू फुल छोड़ जाए। पता नहीं कितना अमीर बंदा है जड़ा हाई नहीं कर सकिया। जड़ा बंदा अपने आप नू अमीर समझ के बैठे, उस बंदे दा रिश्ता हुसैन नाल कोई नहीं। गरीब दी मजलिस है, गरीब बन के बे अख जाने, शाम दी थकी हुई अली दी धी जाने। करबला दी बंजर जमीन नू मेरे मुर्शद हुसैन किंज आबाद कीता है। जब वो रन में रेत पर बाजू कटा के सो गया। हाय करी यार, जिंदगी का पता नहीं। खासी मजलिस है, दियां दे काजो नहीं यार, सोहनी हाई कीती ने। जवानी मानो अकबर दी जुती दा सदका। जब वो रन में मैदान में रेत पर बाजू कटा के सो गया, फिर होया क्या है, जो भी नामुमकिन था उसके बाद मुमकिन हो गया। मैं बिस्मिल्लाह करा, सोहनी हाई कीती ने, दियां दे काजो ने। चाचा मैं तुहाडा मेहमान हाँ, हुसैन दा जाकिर हाँ। मिंबर हुसैन दे बाबूजू खड़ा, मैं दुआ मंगदा जेड़े हुसैन दे गम में हाय करके रोंदे बैठे हो, शाला अपने गम च हाय ना करो। बिल्कुल करीब तू दो दे दो बहन, मशक पानी दे नाल अब्बास भरी है। इन्ना कमीने सलाह की, अगर पानी पहुंच गया जित्ती हुई जंग हर वैसा। इन्ना यक मुश्त हमला किया है, कोई तीर मरेंदा है, कोई पत्थर मरेंदा है, कोई नेजा मरेंदा है। अली दी मजबूर तस्वीर हवा च उड़दी आंदी है। एक जालिम वार कीते, अब्बास दा सजा बाजू कलम होए, हकल मार के आदन सकीना दा सदका। मातमियों एक बे हरामी वार कीते, अब्बास दा खब्बा बाजू कलम होए, हकल मार के आदन असगर दा सदका। बाजू कलम हो गया। मैं बिस्मिल्लाह करा चाचा, सोहनी हाई कीती ने, बाजू कलम हो गया। मशक मुंह दे विच पाईए। एक जालिम अगे वधे, मशक च तीर मारे। किबला जैदी साहब आदे मशक च पानी नहीं, अब्बास दी हसरतां दा खून लुड़ा है। या हुसैन, अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह, सोहनी हाई कीती ने। मैं बिस्मिल्लाह करा, एक हाय होर छुड़ेंदा पे मिंबर, बाजू कलम हो गया। जेड़े हल्के ते मातमी बैठे हो, फिर होया क्या है, एक दुआ मंगदे हां, आमीन भी आखो ते हाय भी करो। हाँ सुबह शाम रोके यो मंगी कर मोमिना दुआ, हुण तशाला वसे घर हुसैन दा। सुबह शाम रोके यो मोमिना दुआ, जेड़े हल्के ते मातमी बैठे हो, जी करा सीने च हाथ मार, बिस्मिल्लाह करा, सीने च हाथ मार के हाय हुसैन तेरी गुरबत में बड़े अरमान है। बिस्मिल्लाह, शाला अपने गमा च हाय ना करो यार। बिस्मिल्लाह, बाजू कलम हो, फिर होया क्या, शाबाश। अच्छा
लाल गाजी गाजी याद है जी करा मातम करके यार जिंदगी तो मोहब्बत है बिस्मिल्लाह अच्छा बाबा फिर सुना सारे रख रहवार बिस्मिल्लाह अली जी राजियों ने लाहौर अली मलका तेरा मातम का जी करा बाबा बिस्मिल्लाह करा बाबा जी एक जालिम अगे वधिया है गुर्ज अब्बास दी पेशानी ते मारा है गुर्ज दा लगना हा अब्बास दा जीन ते बाहना मुश्किल हो गया है अपनी अपनी कबूलियत हाजात वास्ते बानियान दे वो सौत रिस्क वास्ते ज़िक्र मुक़द्दस दी कबूलियत वास्ते भी मिलके सलवात हुज्जत दौरां वारिस ज़माना यूसुफ ज़हरा दे जल ज़हूर वास्ते भी वाजिबन बावाज़ बुलंद सलवात औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम सलवात माशाअल्लाह ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम अस्सलातु वस्सलामु अला हुसैन गरीब सैयदा दे थड़ ज़ेवर वापस करना ते जेड़े साल हंडाए मस्कीना कुछ घास गए साड़ियां आया बावां विच कुछ घिन गई भैन मासूमा रो रो के मेरे मां बयाद ने मैं कुआं दी हई मैं मर वसा ते इस मत दा पाक नगीना मंगे कफन न पियो दिया आया कातिला तो मेरी कीती मिन्नत मासूमा बिस्मिल्लाह कराम हुसैन दी दुन ज़माने ते किसी दा मोहताज न बनावे याद रखना वो कौम कदी तरक्की नहीं कर सकती जड़ी वक्त शनास न हो बुजुर्ग पढ़ते हैं शरीफां दा जिक्र है और शरीफ सुन के रो पाते मैं ना भी पढ़ा तो कोई गल नहीं मेरा घर है मेरे बाद मेहमान जाकरीन तशरीफ फरमाने बाबा दानिश शाह जी बाबा साजिद शाह जी मालिक किस्मत मजीद इजाफा फरमावे इस इलाके में एक साल के बाद जंजीर थक गए सारे बंदे आए नहीं की जेवर थक गए तो मेरे वतन आलिया कैदी न थके हवा मैं सदकी हुआ इस हरामजादे बुलाए सजाद तेरी कैद रिहा है रिहाई का नाम आया रत वध पई टुरदे मेरे माम उत्थे आए ने जिथे मामा बैठियां रत मामूल नालों ज्यादा वधी हुई है मेरी सैन दी पई है ना निगाह ते रोक के पई आदि है सजाद कोई होर शाम है नहीं अम्मा बेटा कोई होर दरबार है नहीं अम्मा सजाद तेरी रत क्यों वध पई है जिगर ते हथ रख के प्यादे ने अम्मा जालिम आखे तेरी कैद रिहा
شیعہ بندے دی آئے نکل جائے گی پتر دی رت پونج کے پیا دی سجاد قیدیاں دی قید چھٹے تے قیدی خوش نہیں ہوندے ٹھڈا صاحب بھر کے پیا دینے اما ہون کیڑا فائدہ ہو تے ٹور گئی ہے نا دیندی حسرت آفرین بھائی اما ہون کیڑا فائدہ اما میری بہن تے مر گئی ہے نا اس نالو جلدی نہیں کر سکتا 53 جو ترائے معامل لے کے تے میرے امام ٹر پے کربلا جترائے میل راندی آئی اتھے کرام دا ایک مومن آئی زمینہ دے بنیا تے کھیتی باڑی دا کم بھی کر دائی آل محمد غم میں جروندہ بھی آئی تھک کے بیٹھے نا زانوہ تے متھے اچانک سر چاہیے اس تے ترائے معاملہ تے دید پیسی وین کر کے پیادہ میرا اللہ تے ولے وین دینے میں قدن سنساں علی دیاں قیدہ چھٹ گئیاں دے وطن دے والے گئے وطن آلے دکھیاں نال پیار ہوندہ ہے وین سنائے علی دی دھی مامل دا پردہ ہٹا کے پویا دی سجاد مامل بیٹھا میری منزل آ گئی ہے اماں کربلا جترائے میل راندی ہے توڑی کیڑی منزل ہے رو کے علی پہ فرمیندن سجاد آج دے بعد میری وہ منزل ہے جتھے تیرے پیو مظلوم دا کوئی عزادار ہو سجاد اپنے دکھر نہیں رو رہا ہے میری چادر نو رو رہا سجاد جاؤ نا اس نو آگ جڑے وین اتھے پہ کر دیں نا میلے مامر دے نیڑے آ کے کر میں تیری جنت دی زامنہ ٹر پہ سجاد اس دے قریب آ کے رومن اللہ میرا سلام ہوگی تھوڑا آواز دے بھائی جان رومن اللہ میرا سلام ہوگی شیعہ سنیوں جعفر سر جائے بیک کے پیادے علیکہ السلام اور چٹی داڑی اللہ بڑھڑا میرے بھی سلام ہوئی سجادہ دینے تو بھول گیا ہے بڑھڑا نہیں میں بیمارا آدن بیماریں تو حکم خدا ہے جو بیمار اپنی مرضاں دا علاج کراوے سید آدنے کتھوں کراما حکیمی کوئی نہیں جڑا میری مرضاں دا علاج کرے مرنے تو میری مرضاں مکنے میری مرض لا علاج آدھا نہیں گھبرا نہیں پریشان نہ ہو شاید تو جاندہ نہیں میری بستی دا ایک حکیم ہے جڑا غریباں دے علاج مفت کر دے میں تیرا علاج کرنا دے آکھے نا دنیا دے حکیمہ کول میرا علاج نہیں لکمان دمیاب سرداراں مرنا ہے تو میری مرضہ مکنا ہے آدھا نہیں شاید تو جاندہ نہیں ہوں ٹبے نہیں رہے ہوں محلہ بن گئی اتھے او ستے ہوئے جڑے لا علاج مرضہ دا علاج کر دینے جڑے اللہ دے نبیان دا علاج کر دینے میں تیرا علاج کراواں سجادہ دینے منداں گلنا تیریاں ٹھیک نے تھے اللہ دے نبیان دا علاج ہوندہ ہے مگر اللہ دی کائنات میں وید مریضاں جدن میں ویساں میریاں مرضاں اور ود ویساں سجادہ دن جدن میں ویساں من چاچے عباس بازو یادہ ویساں مرحبا بھائی میں صدقی ہوں سجادہ دن تو کیوں رونے آدھا جی میرا ذاتی نقصان ہے کوئی راہ پوچھنا ہے تو پوچھ لو اپنے رستے ٹر جاؤ سجا جملہ بدل کے آدھنے جن روندہ ہو دیاں بہناں دا واسطے 10 کنو آدھا روندہ آدھا ہونا مر بھی ونجاں تے کوئی پرواہ نہیں میرے پیر دا نام حسین ایدہ محرم نٹبیاں دے باؤ گئے حرام زادے ہو دیاں بہناں قید کر کے شام لے گیا ہے تیرے معاملہ تے دید پئیے میں تاوین کیتا ہے سجادہ دنے ہو میرے معامل نے انہاں معاملہ تیرے پیر دے رومنہ لے آئے ہیں میرے نالا انہاں معاملہ نڑے آکے وین کر تیرا پیر آزی ہو اس علاقے آلے ہو گیا گئے سجا ٹر پین پچھے پچھے جا بڑھر داندہ ہے معامل دے نڑے آکے بیمار معامل نال متھلا کے پیادنے امماں رومنہ لا گیا ہے میری سین دا آواز اندر سجاد اس نو آکو وین ہون کرے جڑے زمینہ دے بنیاد کر دائی رو رو کے جابر پیادہ میرا اللہ میں قدن سنزام علی دیاں قیدہ چھٹ گئی ہیں اس علاقے علیو میری سین دا آواز اندر سجاد اس نو آکو وین ودھاوے میں دی جنہ دی زامنہ سجاد آواز اندر رومنہ لوین ودھا میری ماں تیری جنہ دی زامنے قدمات جان کے پیادہ ہے مولا جڑی زندیاں جنت دیندی ہے کوئی مدینے آلی زینب ہے سجادہ دنیا من گلا میں تیرے پیر دا
پتر سجادہ قدمہ تے اتلا کیا دا مولا کے بنیا داڑی سفید ہو گئی کمر جھک گئی رو رو کے سجاد پیاد نے میری اکبر کمار ہو تروڑ گیا میرا تھی گیا چمن تبائے با